سیانے کہندے نے جڑی خواب ہووے بیڑی ہندیے او دی تعبیر چنگی سیانے کہندے نے جڑی خواب ہووے بیڑی ہندیے او دی تعبیر چنگی کئی پھل کھان وچ ہندے نے کوڑے پر ہندیے او دی تاثیر چنگی تے بندیاں وچوں کئی بندے ہے انج دے تے بندیاں وچوں کئی بندے ہے انج دے اتوں تصویر چنگی تے وچوں نے گندے او چنگا اس نو جان تو شاہد او چنگا اس نو جان تو شاہد جس بندے دی ہووے اخیر چنگی مختصر حمد و صلاۃ تو بعد حضرات محترم احترام انسانیت صرف اخلاقی ہی نہیں بلکہ ایمانی تقاضا ہے کیونکہ اللہ پاک نے انسان نو اشرف المخلوقات پیدا فرمائے اور بڑی عزت نال تکریم نال اللہ پاک نے انسان نو بنایا پیدا فرمایا اگرچہ رنگ نسل زبان یا سماج دے لحاظ نال کسے بھی درجے دا ہوئے اللہ پاک نے اپنے قرآن پاک اندر فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ فرمایا اسی انسان نو بڑا سونا بڑا پیارا بنایا اور بنا کے بڑی عزت اور عظمت نال نوازیا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دے سامنے نے تو آپ نے بیت اللہ دا غلاف پکڑیا پکڑ کے فرمایا بیت اللہ تیری شان بڑی تیرا مقام بڑا تیری عزت بڑی مگر گل سن لے تیرے نالوں زیادہ ایک مومن آدمی دی شان ہے مومن بندے دا مقام ہے اندازہ لگائیے غور کیجئے کہ بیت اللہ دی عظمت کتنی زیادہ بیت اللہ دی شان کتنی زیادہ آپ نے فرمایا کہ جیڑا بندہ بیت اللہ وال نظر پر کے ویند ہے ایمان دی حالت نال فرمایا کہ اللہ پاک ایدی زندگی دے سارے صغیرہ کبیرہ گناہاں نو معاف کر دیندہ آج ساڑھا انداز عجیب بن گئے بیت اللہ دی عزت کرنی چاہی دی بیت اللہ دی تکریم کرنی چاہی دی او دی عزت تو بغیر تکریم تو بغیر کوئی بھی بندہ مومن ہو سکتا بولو نہیں ہو سکتا بیت اللہ دی عزت تکریم اسی سارے کرنے ہیں مگر بندہ ہو کے بندے دی عزت کردہ بولو بندہ ہو کے بندے دی جڑا ہے وقار نو شان نو سمجھ دا میرے پیارے بھائیو
جس طرح بیت اللہ دی عزت کرنے والا بندہ کامل مسلمان نہیں ہو سکتا، انج مسلمان بندہ اللہ دے بندیاں دی تکریم کرن تو بغیر بھی کامل مسلمان ہو سکتا۔ اج دا خطبہ جمعۃ المبارک احترام انسانیت تے ہے کہ اسلام نے مینو اور تہانو انسان دا احترام سکھایا ہے۔ آج اسی کنہ کے احترام کرنے ہیں، کتے انج نہ ہوئے کہ ساڑیاں کل قیامت والے دن نمازاں، روزے، حج، زکوٰۃ، صدقہ و خیرات سارا کچھ ضائع ہو جائے۔ وجہ کی نکلے کہ میرا بندہ تو میری مخلوق دا ادب کر کے، میرا بندہ تو میری مخلوق نال پیار نہیں کیتا، تو لہذا تیرا سارا کچھ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا۔ اللہ اکبر۔ اللہ خالق کائنات نے، اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ، فرمایا اسی آدم دی اولاد نو عزت عطا کیتی۔ وَلَقَدْ كَرَّمْنَا، فرمایا اسی آدم دی اولاد نو کرمنا عزت عطا کیتی، تکریم عطا کیتی، شان عطا کیتی، مقام عطا کیتا۔ اللہ اکبر۔ اللہ اور اللہ پاک فرماندے نے کسے بھی بندے نو اے حق حاصل نہیں کہ ایک بندہ دوسرے بندے دی بے عزتی کرے، ایک بندہ دوسرے بندے دی تحقیر کرے، ایک بندہ دوسرے بندے دی جناب تذلیل کرے۔ فرمایا کسے بندے نو جناب اے حق حاصل نہیں، اے اہمیت حاصل نہیں۔ اللہ اکبر۔ آج ساڑھے معاشرے اندر ہندہ تینجیے نا، بندہ کس بنیاد تے بے عزتی کر دے، کس بنیاد تے تذلیل کر دے، کس بنیاد تے دوسرے بندے دی تحقیر کر دے۔ اللہ اللہ میرے کل جناب مکان بڑا عالی شان، میرے کل جناب والا دولتاں بڑیاں زیادہ، میرے کل گڑیاں بڑیاں زیادہ، میرا سٹیٹس بڑا زیادہ، میرے کل جناب والا مال و زر بڑا زیادہ، میرے کل اولاد دا جناب اے اولاد جڑی بڑی زیادہ، اولاد دیاں فوجاں بڑیاں زیادہ۔ خالق کائنات دا قرآن اللہ پاک فرماتے نے میرا بندہ گل سن، اے جنیاں چیزاں نے انہاں دا مقام تیری نظر اندر، انہاں دا سٹیٹس تیری نظر اندر، انہاں دی اہمیت صرف تیری نظر اندر، میری نظر اندر۔ نہ تیرے بنگلیاں دی حیثیت، نہ تیریاں گڈیاں دی حیثیت، نہ تیرے مال و زر دی حیثیت، نہ تیری اولاد دی حیثیت۔ اللہ سونیا کی دی
حیثیت فرمایا اِنَّا اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ اتقاکم. اللہ پاک فرماتے نے میری نظر اندر جس بندے دے دل اندر جتنا زیادہ تقوی ہوئے گا، جتنا زیادہ ڈر ہوئے گا، او انیاں ہی عزتاں والا میرے ہاں ہوئے گا. فرمایا میں اللہ دی نظر اندر، تھوڑی جی آواز ہے کٹ دی پئی، فرمایا میں اللہ دی نظر اندر تیری کسے چیز دی کوئی حیثیت ہے؟ فرمایا ہاں تقوی. اگر تیرے دل اندر تقوی ہے تو عزت والا ہے، اگر تقوی نہیں تو تیری عزت کدی نہ. اے دنیا دیا چیزاں تے کسے بندے تے ظلم کرنا، کسے بندے دی بے عزتی کرنا. اللہ اکبر. اللہ حضرات دی وقار احترام انسانیت. اللہ پاک فرما دینے والا قد کرمنا بنی آدم، فرمایا اسی انسان نو عزت عطا کی تھی، انسان نو جناب والا مقام عطا کیتا، انسان نو شان عطا کی تھی، انسان نو اللہ پاک نے جناب عزت مرتبہ عطا کیتا. اللہ اکبر. اللہ اور تمام مخلوقات دے اندروں اللہ پاک نے بڑی زیادہ مخلوقات دے اندر جڑا ہے انسان نو فضیلت والا بنایا، انسان نو شان والا بنایا. غور کرنا گزرات دی وقار. آئیے جڑا بندہ جناب گل گل تے جناب اپنے ویر دے نال جناب او دی بے عزتی کردہ ہے، تحقیر کردہ ہے، جناب اپنے ویر نو جناب نیچ سمجھدہ ہے، انہوں جناب والا طرح طرح پریشان کردہ ہے. اللہ دے پاک پیغمبر صحیح مسلم دی روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، اللہ دے نبی فرما دینے لا تحاسدو، فرمایا ایک دوسرے نال حسد کرنا. بولو. فرمایا لا تحاسدو، ایک دوسرے نال حسد کرنا نہیں کرنا. آج اللہ جان دے ہر بندہ، ہر دوسرا بندہ ہر حسد دی مرض اندر مبتلا ہے، حسد دا شکار ہویا پہ ہے. حسد اتنا دیا ایدے کول جناب 4 پیسے حسد، ایدے کول گڑی حسد، مکان اچھا حسد، بڑھ کی گیا. فرمایا لا تحاسدو، اپنے ویر نال حسد کرنا، بولو حسد نہیں کرنا. اللہ اکبر. اللہ فرمایا لا تحاسدو، حسد نہیں کرنا، اپنے ویر دی عزت کرنی ہے، اپنے ویر دا مقام سمجھنا ہے، اپنے ویر دی شان سمجھنی. میں نے ایک بات یاد آئی، حضرت مولانا شریف الہ آبادی، سارے پڑھو رحمت اللہ، خطبہ جمعۃ المبارک نہ پڑھا کے مسجد تے بیٹھے، کوئی سلام لین واسطے آ رہا، کوئی دعا دا کہہ واسطے آ رہا، کوئی کسی انداز نال، کوئی کسی انداز نال. ایک بندہ تھوڑا جا دور بیٹھا ہے، حضرت والا ٹک ٹکی لا کے ویکھی جا رہا، ویکھی جا رہا، ویکھی جا رہا، قریب نہیں آندہ پیا. خیر جدو ساری مسجد خالی ہوگی، حضرت آپ اٹھے دیو دے قریب آگے. دل اندر ایک خیال سی کہ یار جتنا بڑا اے دیوانہ پروانہ ہے، ایڈا بڑا اور کوئی دیوانہ لگتا ہی نہیں. آپ دے قریب آئے، سلام دعا ہوئی. آپ نے فرمایا بھائی کافی دیر ہو گئی ہے، تو بے کے ویکھی جا رہا، ویکھی جا رہا، قریب نہیں آیا، آ کے اپنا حال حوال نہیں دسیا. چلو میں تیرے قریب آ گیا، تیرا تعارف کیے، حال حوال کیے. آندہ جی حال حوال نو چھڑو، میں ایک گل سوچ دا پیا. فرمایا تو کی سوچ دا پیا؟ آندہ میں اے سوچ دا پیا جے اسی کمائیے نا تے تسی کھاؤ، جے اسی کمائیے نا تے تسی کھاؤ. فرمایا میں تینو جتنا بڑا اپنا محب سمجھدا سا، تو اوڈا وڈا حاسد نکلے ہیں.
فرمایا اللہ تعالیٰ ہر نظر بد تو محفوظ فرمائے. یعنی آج ساڈا معاشرہ اتنا حسد عام ہو گیا ہے، ہر بندے نو کھا جان والیاں نظراں نال ویندا نا بھائی. فرمایا لا تحاسدو، حسد کرنا. اللہ اکبر. اللہ حضرات دی وقار اگے اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا وَلَا تَنَاجَشُوا، فرمایا ایک دوسرے دیا قیمتاں نہ بڑھاؤ. وَلَا تَنَاجَشُوا، فرمایا قیمتاں بڑھانیاں. بولو ساڑھے معاشرے اندر کی ہو رہے ہیں؟ اچھا یار اے تینوں 60 دیندہ ہے میں 70 دینا، اے تینوں 100 دیندہ ہے میں 200 دینا استے تیار. فرمایا قیمتاں بڑھا کے ریٹ خراب. وَلَا تَنَاجَشُوا، اگے آپ نے فرمایا وَلَا تَبَاغَضُوا، فرمایا بغض نہ رکھو، دلان دے اندر بغض نہ رکھو. آج ویکھئے ساڑھے دل جناب کینیاں نال پرے، حسد نال پرے، بغض نال پرے. اللہ جان دے، اللہ جان دے اللہ ماشاءاللہ ساڑھے دل بغضاں تو خالی کوئی نہیں رہ گئے. کوئی اپنی بین دا بغض چکی پھر دے، کوئی ویر دا بغض چکی پھر دے، کوئی ماپیاں دا بغض چکی پھر دے، کوئی ہمسایاں دا بغض چکی پھر دے. آسمانہ تو خالق کائنات پکار کر کے آندے نے او میرا بندہ جب تک تیرا دل بغض تو پاک نہ ہویا تیری عبادت نو اسی قبول کرنا. فرمایا وَلَا تَبَاغَضُوا، اگے اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا وَلَا تَدَابَرُوا، فرمایا جدوں بھی کسی نال ملنا ہے او دے تو منہ پھیرنا، او دے تو منہ نہیں پھیرنا. وَلَا تَدَابَرُوا. تے ساڑھا ماحول کینجے دے جے کوئی ماڑا بندہ سلام لوے تے اسی او دے الویندے، تے جے کوئی تگڑا بندہ سلام لوے تے ساڑھا دل ہوندہ ہے ایدہ ہاتھی لا کے اپنے کول. ماڑے بندے ال ویکھنا نہیں تے تگڑے بندے دے جناب پیچھے پیچھے ہونا. فرمایا وَلَا تَدَابَرُوا، جدو کوئی تواڈے نال ملاقات کرے تے منہ پھیرنا، منہ نہیں پھیرنا. اللہ اکبر. اللہ اگی اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا وَلَا يَبِعْ بَعْضُكُمْ عَلَى بَيْعِ بَعْضٍ، فرمایا میرے پیارے صحابہ امت نو پیغام دے دیتا. فرمایا سودے تے سودا کرنا، سودے تے سودا نہیں کرنا. تے ساڑھا انداز اچھا یار اے تینو کٹ دیندہ ہے میں تینو ود، آپ نے منع فرمایا ایدہ چیزاں تو اگے اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا وَقُونُوا عِبَادَ اللَّهِ اِخْوَانَا، فرمایا اللہ دے بندے بن جاؤ، بائی بائی بن کے رہو. اگے اللہ دے پاک پیغمبر فرما دینے المسلمو اخو المسلمات لا یظلموہ ولا یخذلوہ. اللہ دے پاک پیغمبر فرما دینے مسلمان مسلمان دا بھائیے لا یظلموہ ولا یخذلوہ. فرمایا مسلمان مسلمان تے ظلم نہیں کردہ اور انہوں بے یارو مددگار چھڑ دا. فرمایا ظلم کردہ بے یارو مددگار چھڑ دا. آج اسی ظلم بھی آپ کر دے بے آن تے بے یارو مددگار بھی چھڑ دے بے آن. فرمایا انجھے کرنا. اللہ اکبر. اللہ اگی اللہ دے پاک پیغمبر فرما دینے 3 دفعہ میرے نبی نے سینے تے ہاتھ ماریا. فرمایا تقوی ایتھے جے، تقوی ایتھے جے، تقوی ایتھے جے. اور اگے اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا میرے پیارے صحابہ بندے دا برا ہون واسطے اتنا ہی کافی ہے کہ اپنے ویر دی بے عزتی کرے، اپنے مسلمان بھائی جناب اپنے جناب والا اللہ دے بندیاں دی تحقیر کرے.
اللہ دے بندیانو جناب والا اینج کر کے جناب نیچ سمجھے، اللہ دے بندیانو جناب والا اینج کر کے ذلیل تے پریشان کردہ پھرے۔ اگے اللہ دے نبی فرما دینے فرمایا مسلمان تھے، مسلمان دا خون بھی حرام، مال بھی حرام، عزت بھی حرام۔ اللہ اکبر، اللہ احترام انسانیت سمجھئے۔ اللہ دے پاک پیغمبر نے اس حدیث اندر جناب کتنے مسائل بیان فرمائے، اور آخر تے اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ کسے اللہ دے بندے دی جناب والا توہین کر دے، اللہ دے بندے نو برا سمجھ دے، اللہ دے بندے دی جناب تحقیر کر دے، فرمایا او بندہ اللہ دی نظر اندر بھی برا ہے، اللہ دے رسول دی نظر اندر بھی برا ہے۔ اگر چاہتے ہو کہ اللہ دی نظر اندر اسی چنگے بن جائیے تے پھر اللہ دی مخلوق نو چنگا۔ وسیم تھوڑا جا یار شور کٹ کر، کچھ سمجھ نہیں آ رہی، تھوڑا جا شور کٹ کر۔ اگر اللہ دی نظر اندر اچھا بڑھنا چاہتے ہو تو پھر اللہ دی مخلوق نڑ پیار، بولو مخلوق دی بے عزتی کرنی، احترام انسانیت پیدا کر۔ اگر تیرے دل اندر احترام انسانیت پیدا ہو گئی تو سمجھ لے اللہ دی نظر اندر اچھا بڑھ گیا۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار، آئیے جناب اللہ دے پاک پیغمبر علیہ السلام احترام انسانیت اور انسانیت دی خدمت دا جناب جذبہ ہونا چاہیے دل اندر۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا الخلق عیال اللہ فاحب الى الخلق الى اللہ انفعهم لعیالہ۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا الخلق عیال اللہ فاحب الخلق الى اللہ۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا میرے پیارے صحابہ، اے جڑی اللہ دی مخلوق ہے نا، اے اللہ دا کنبہ ہے، اللہ دی عیال ہے۔ فرمایا جڑا بندہ اللہ دی مخلوق دی خدمت کر دے انفعهم لعیالہ، فرمایا او بندہ اللہ دی نظر اندر بڑائی اچھا ہے نا۔ جیڑا بندہ احترام انسانیت پیدا کر دے اپنے دل اندر، فرمایا انسان نو انسان سمجھ دے، بندیاں نو بندہ سمجھ دے، اللہ دی مخلوق نو مخلوق سمجھ دے، پھر انہاں نال پیار بھی کر دے۔ فرمایا اللہ پاک دی نظر اندر وہ بندہ محبوب جے، اللہ دی نظر اندر وہ بندہ بڑا ہی پیارا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اگر ویکھنا چاہتے ہو کہ جدے نال اللہ عرشان تے پیار کر دینا، اللہ پاک اپنے بندے نال محبت کر دینا، فرمایا دنیا تے اللہ دی زمین تے ویکھ لو، جیڑا بندہ اللہ دی مخلوق نال پیار کر دے، سمجھ لو اللہ پاک کو دے نال عرشاں تے پیار کردہ پیائے۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار، ایتھے میں کنے کے گل سناواں، سیدنا موسیٰ علیہ السلام دا دور، سیدنا موسیٰ علیہ السلام دا زمانہ، جیڑا بندہ احترام انسانیت پیدا کردہ اپنے دل اندر، جیڑا اللہ دی مخلوق نال پیار کردہ ہے، تے اللہ پاک کو دے نال پیار بھی بڑا کردہ ہے، اللہ دیاں ضرورتاں بھی پوریاں کر دیندہ ہے۔ ہنج سیدنا موسیٰ علیہ السلام جاندے بینے رستے دی اندر ایک ماڑا جیا بندہ، غریب جیا بندہ ملے آئے نا، آندہ ہے سیدنا موسیٰ جی کدھر جاندے بے ہو؟ آپ فرما دینے میں اللہ پاک نال جناب انج ہم کلام کون واسطے کوہ تور تے جاندہ بے آؤ۔ اے بندہ آندہ ہے موسیٰ جی اللہ پاک نو کہنا فلان بندہ عرضی کردہ بے آئے،
فلاں بندہ گزارش کردہ پیا ہے اللہ سونیا میرے حصے دا جڑا رزق ہے نا اللہ سونیا میں نو اکو واری دے دے اللہ سونیا میں اکو وار اپنا رزق منگنا جانا اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ فرما دینے بندیا انج تے گندہ کوئی نہیں بیلیا انج تے گندہ کوئی نہیں خیر تو گل کر دیتی ہے میں اللہ پاک دے گاں تیری گل نو پہنچا دوانگا حضرت موسیٰ نے پہنچایا اللہ پاک فرما دینے موسیٰ تینوں پتہ ہے میرا دستور انج ہندہ کوئی نہیں انج میں کردہ کوئی نہیں ہاں بندے نے کیا ہے چلو کوئی گل نہیں میں ادا رزق اکو واریوں دے دے نائنا حضرت موسیٰ انج کر کے کوہ تور تو نیچے آئے اللہ پاک نے اس بندے نو سارا رزق اکو بار دے دیتا ہے نا ہونا تینج چاہی دا سی بندے دا جدو دانا پورا ہو جائے بندے دا جدو رزق پورا ہو جائے تے پھر پیغام اجل آ جانا چاہی دے پیغام موت آ جانا چاہی دے مگر سنیا جی جناب ایمان تادہ ہو جائے گا اس بندے نو اللہ پاک نے رزق دے دیتا ہے نا پہلا جناب ایک ٹائم روٹی کھا لئیے تے دوسرے ٹائم دا پتہ کوئی نہیں خیر جڑا رزق نو ملے آئے نا آپ راج کے کھادا اپنے بیوی بچیاں نو راج کے کھلایا بڑھ گیا رزق اور دل اندر خیال آیا انج کرنا اپنے ورگے ماڑے ماڑے غریب بندیاں نو لبنا ماڑے ماڑے غریب بندیاں نو لبے آئے نا لب کے دسترخوان لگا دیتا ہے نا آندہ یار میرے گیسے داری تک میں نو ملے آئے نا تسی راج کے کھاؤ نا کال پتہ نہیں کی گونا ہے کی بڑھنا ہے تسی راج کے رزق کھا لو راج کے کھانا کھا لو انہوں نے راج کے کھانا کھا دے نا اللہ اکبر صبح ہوئیے اللہ نے رزق ڈبل کر دیتا ہے انہیں دسترخوان نہیں چکے آؤ دوپہر کوئی نہ ان ماڑے ماڑے لوگ غریب لوگ لب کے لے آندہ ہے اپنے دسترخوان تے بٹھا کے روٹیاں کھلاندہ ہے رزق کھلاندہ انہوں اللہ دی مخلوق نڑ پیار کردہ ہے احترام انسانیت پیدا کر اللہ دی مخلوق دی خدمت دا جذبہ پیدا کر ایک سال تو بعد رب دے پیغمبر اس جگہ تو انج گزرے ننا تے اللہ دے پاک پیغمبر انج جناب والا ایک بڑا عالی شان جناب والا دسترخوان لگے ہے لوگاں دے پہ تے کھانا کھا کے جان دے پہ کتاراں دیاں کتاراں لگیاں نے حیران ہو کے پوچھ دینے یار اے کدہ جناب والا دسترخوان نا اے کون روٹیاں کھلاندہ پہ ہے کون اللہ دی مخلوق دیاں خدمتاں کردہ پہ آئے نا اللہ اکبر لوکاں نے دسیا حضرت فلاں بندہ ہے پہلا تے بڑائی ماڑا سی ایک ڈانگ دی روٹی تو جناب پریشان ہندہ سی ایک ٹیم دا کھانا انہوں جناب والا میسر نہیں سی ہندہ ہون اللہ نے لیران بیران کر دیتیاں اللہ دے پاک پیغمبر کوہ تور تے پہنچے نے سارا واقعہ اللہ دے سامنے رکھیا اللہ پاک فرما دینے موسیٰ پیغمبر ہونا تے انجی سی کہ جناب جڑا رزق انہوں دیتا گیا ہے او کھا لیندہ مک جانا سی دنیا تو نے ٹر جانا سی مگر میرا پیارا پیغمبر موسیٰ جڑا رزق اسی انہوں کلے نو دیتا سی نا دی قسمت دا رزق انہیں آپ نہیں کھادا کلیاں آپ نہیں کھادا آپ بھی کھادا ہے میری مخلوق اندر وانڈ کے کھادا ہے میری مخلوق دیاں خدمتاں کیتیاں نے میری مخلوق واسطے دسترخوان لگا دیتا ہے اللہ پاک فرما دینے موسیٰ پیغمبر میرا وعدہ گئے میرا جناب والا انج کر کے جناب میں اپنے بندیاں نال وعدہ کر چکی ہیں جیڑا بندہ میری مخلوق دی خدمت کرے گا انفعکم لعیالہ فرمایا جیڑی میری مخلوق نال محبت کرے گا پیار
پیار کرے گا فرمایا اودیاں ضرورتاں رب پوریاں کرے گا اور اللہ پاک فرما دے موسیٰ پیغمبر او میری مخلوق واسطے جناب دسترخوان لگاؤں دے کہ جو ہو سکتا ہے میں ادا دسترخوان ویلا کر دواں فرمایا جدوں تک میری مخلوق دی خدمت کر دارے گا میں ادا دسترخوان رزق نال پردہ روانگا فرمایا الخلق فرمایا الخلق عیال اللہ فرمایا جڑا اللہ دی مخلوق دی خدمت کردہ ہے اللہ دی مخلوق نال پیار کردہ ہے احترام انسانیت پیدا کردہ ہے فرمایا اللہ پاک کو دیاں ضرورتہ بھی پوریاں کردہ ہے تے اللہ پاک انہوں رزق بھی بے حساب دے دیندہ ہے اور کسی شاعر نے کیا فرمایا اپنے لیے تو سبھی جی لیتے ہیں ہے زندگی کا مقصد اوروں کے کام بولو اپنے واسطے دے ہر بندے محنت کرتا ہے اصل زندگی دا مقصد ہے کہ تو لوگاں دوسریاں دے کام ہے زندگی دا مقصد ہے کہ تو دوسریاں دیاں ضرورتاں پوریاں کرے احترام انسانیت پیدا کرے اگر تیرے کول مال دولت سارا کچھ موجود ہے اگر تیرے دروازے تو کسے ماڑے بندے دی لوڑ تھوڑ نہیں پوری ہوندی سمجھ لے تو زندگی دا مقصد سمجھیا تو احترام انسانیت نہیں پیدا کردہ اور جڑا احترام انسانیت نہ اپنے دل اندر پیدا کرے گج کے بول او بندہ اللہ نو پیارا ہو سکدا اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ اللہ اپنے دلان دے اندر احترام انسانیت پیدا کرو اللہ دی مخلوق نال پیار کرو اللہ دے بندیاں نال محبت کرو اللہ اکبر اللہ حضرات دی وقار اور اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا میرے پیارے صحابہ سنیا جی ذرا سنیا جی فرمایا جڑا بندہ احترام انسانیت فرمایا جڑا بندہ جناب کسے بندے دی جان ایک بندے دی جان بچاندہ ہے انجیے انہیں پوری انسانیت دی جان تو بچایا اللہ فرمایا ایک بندے دی جان بچائیے تے پوری انسانیت دی جان انہیں بچائی اللہ اکبر مگر ساڑھا مزاج ساڑھا انداز دو پرا لڑ دے بینے اسی چھڑان دے نہیں بلکہ ویڈیو بنان لگ پہنے آؤ روڈ تے ایکسیڈنٹ ہو گیا اسی انہوں چک دے نہیں مرہم پٹی نہیں کر دے بلکہ ویڈیو بنان لگ پہنے آؤ اللہ اکبر اللہ چور چوری کردہ بیعت چھڑا دے نہیں بلکہ جناب ویڈیو بنان لگ پہنے آؤ نا ویر سونے آؤ فرمایا اللہ دے پاک پیغمبر فرما دینے جس بندے نے ایک جان نو بچایا ایک جان نو بچایا انہیں انجیے پوری انسانیت نو بچایا تماشا گیر نہ بن تماشا نہ ویکھیا کر بلکہ جناب جتھوں تک ہو سکتا ہے احترام انسانیت پیدا کر جتھوں تک ہو سکتا ہے دوسرے مسلمان دی مدد کریا کر اللہ اکبر اللہ حضرات دی وقار اور اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا میرے پیارے صحابہ گل سنو نا فرمایا کسے بندے نو جناب انج نہیں کرنا چاہیدہ کسے بندے دی بے عزتی نہ کرے اور اللہ دے نبی فرما دینے تانا نہ دوے دوسرے بندے نو گالی نہ نکالے تومتہ نہ لگائے بہتان سنیا جدرا اللہ دے نبی فرما دینے ایک بندہ دوسرے بندے نو گالی نہیں کڑنی چاہی دی تومت نہیں لگانی چاہی دی اور جناب بہتان نہیں لگانا چاہی دا گالیاں نہیں کڑنیاں چاہی دیاں او دی بے عزتی توہین نہیں کرنی چاہی دی اللہ دے نبی فرما دینے اے ساریاں چیزاں احترام انسانیت دے خلاف نے آج ویکھو تے سیدہ جناب
کون ہے جڑا بندہ اینا چیزاں تو بچے آئے ایک منٹ تو پہلا اگلے بندے دی جناب لا کے ڈانڈ رکھ دینے آئے ایک منٹ تو پہلا گالیاں کڑنیاں شروع کر دینے آئے ایک منٹ تو پہلا تومتاں تے بہتان لگانا شروع کر دینے آئے ایک منٹ تو پہلا دوسرے بندے دی بے عزتی کر دینے آئے میرے پیغمبر فرمان دینے جڑا بندہ اللہ دی مخلوق نو گالی کڑ دے اللہ دی مخلوق دی بے عزتی کر دے نا اللہ دی مخلوق دی جناب توہین کر دے نا وہ بندے نے احترام انسانیت نو نہیں سمجھیا تے جس بندے نے احترام انسانیت نو نہیں سمجھیا انجیے جویں اللہ پاک دے احترام نو نہیں سمجھیا اللہ اکبر اللہ اور گل سنیا جی جناب بڑی پیاری گل بڑی مزیدار گل جناب اللہ دے پاک پیغمبر دے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سنیا جناب گل گل تے اللہ دے بندیاں نو گالیاں کڑھنا ہے نا گل گل تے بے عزتیاں کرنا ہے نا گل گل تے توقین کرنا ہے نا سنی ذرا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہیں کر کے تشریف فرما ایک یہودی نال جناب بول چال تکرار کو گیا ہے نا یہودی سیدنا ابو بکر صدیق نو گالیاں کڑ دا پیا ہے یہودی جڑا ہے تانے بینے دین دا پیا ہے نا یہودی بہتان لگان دا پیا ہے میرے پیغمبر نے سیدنا ابو بکر صدیق دے کندے تھے جناب اپنا چہرہ مبارک رکھیا ہے نا آپ جناب مسکرا رہے نے تبسم فرما رہے نے تے سیدنا ابو بکر صدیق نے ایک گل دا جواب انج دیتا فرمایا جو میں نو کہندا پیا ہے میں تینوں انجی کہنا یعنی جڑا جملہ تم میرے تے بولے ہے وہی جملہ تیرے تے گوئے اللہ دے پاک پیغمبر ہنج کر کے سیدنا ابو بکر صدیق تو ہنج جناب دور ہو گئے نے اپنے گھر مبارک اندر چلے گئے تے دوڑ دیاں سیدنا ابو بکر صدیق بھی پیچھے چلے گئے سمجھ کے لگ دا میرے کڑو غلط ہو گیا ہے نا تے جا کے اردن کر دینے سونے او گالیاں کڑتا پیا تسی مسکران دے پہ ہو میں ایک گال دا جواب دیتا ہے حالانکہ میں گالی نہیں کڑیم تانا نہیں دیتا بہتان نہیں لگایا تومتہ نہیں لگایا تے سونیا تسی میرے تو دور ہو گئے ہو نا تسی غصہ فرما گئے ہو نا اللہ دے نبی فرما دینے صدیق گال سننا سنیا جذرا فرمایا صدیق گال سننا جدوں تک تو اپنی زبان تو بولیا نہیں او دا جواب نہیں دیتا تے تیریاں گلہ دا جواب فرشتہ دیندہ پیاسی تے جدوں تو اپنی زبان تو جواب دینا شروع کی تھا فرشتہ آسمان تے چلا گیا جتھے رب دا رحمت والا فرشتہ نہ ٹھہرے او تے محمد بھی نہیں ٹھہریا کردہ اگلی گل سنیا جذرا اور اللہ دے نبی فرما دینے فرمایا جیڑا بندہ گالی دا جواب گالی نال نہیں دیندہ تانے دا جواب تانے نال نہیں دیندہ بہتان دا جواب بہتان نال نہیں دیندہ فرمایا او دا جواب اللہ دی پیاری مخلوق فرشتے ادا کر دین دینے اے تیری مرضی ہے ہون احترام انسانیت کسے نو گالی کڑنی بولو بہتان لگانا الزام لاؤنا ہے برا بلا کہنا آج اسی سارا کچھ کہہ دینے او دور کی جانا ہے اینج بندہ جناب فون کردہ پہ اگلے بھائی نے فون نہیں چکیا تے فون انج رکھ دے ایڈی لمبی لسٹ جیڑی یہ فہرست گاڑا دی انہوں تھپ دے دے کیوں ایک فون نہیں چکیا ہے جے فون نہیں چکیا تے جے گاڑا تو معافی دے دے تو متان دی بچھاڑ بہتان لگانا شروع کر دیں دے انہوں پتہ نہیں فون کون کردہ پہ ہے نا بھائی اللہ دے پاک پیغمبر نے فرمایا احترام انسانیت سمجھو کسے نو گالی نہیں کڑنی تومت نہیں لگانی بہتان نہیں لگانا الزام نہیں لگانا فرمایا جے تسی اگلے دیاں تومتان تے بہتانہ تے صبر کرو گے ادھا جواب گج کے بول کون دے گا فرشتے دے گے رب دی پیاری مخلوق دے گے
اور کئی بندیاں نو اللہ جان دے دولت دا ہے دا تے کئی بندیاں نو اپنیاں نیکیاں دا ہے دا ہے جی کہ نہیں ماشی دولت دا ہے دا ہو جائے تے پھر بھی رب دی مخلوق دی قدر کردہ تے جے نیکیاں دا ہے دا ہو جائے تے پھر بھی رب دی مخلوق دی قدر کردہ دولت ہوئے دیاں دا میں پتہ نہیں کی بن گیا نیکیاں میں پتہ نہیں کی بن گیا نا بھائی تیرے کل دولت ہے تو نمازی ہے نیکیاں کرنا احترام انسانیت پیدا کر صرف تیرا کام ہے اصلاح کرنا اگلے دی بے عزتی کرنا اگلے نو گالیاں دینا اگلے دی توہین کرنا اللہ اکبر اللہ حضرات دی وقار غور کرنا اللہ پاک دا قرآن فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ اللہ پاک فرمانے نے فرمایا سی جناب آدم دی اولاد نو عزت عطا کیتی شان عطا کیتا مقام عطا کیتا فرمایا احترام انسانیت پیدا کر اپنے دل اندر احترام انسانیت کریا کر اللہ اکبر کسے بندے دی بے عزتی نہیں کرنا ذلیل نہیں کرنا تحقیر نہیں کرنے اللہ اکبر اللہ چاہے وہ تیرے نڑوں چھوٹا گئے یا بڑا گئے چاہے وہ دا سٹیٹس کوئی بھی گئے اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام غور کرنا توجہ کرنا قدرات دی وقار اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ دے نبی علیہ السلام فرماتے نے کائنات دے لوگوں بندے نو جناب والا ایج کر کے اپنے مسلمان ویر نال سخت اختلاف بھی ہوئے اختلاف دے دوران بھی اللہ دے نبی فرماتے نے اپنی زبان نو صاف رکھنا ہے یعنی لڑائی جھگڑے دے وقت گالیاں دینیاں نہیں دینیاں فرمایا اختلاف دے باوجود بھی بات نو نرمی نال کرنا ہے سختی نال نہیں کرنا اور اللہ دے نبی فرمایا دلیل نال گل کرنی ہے جناب سختی نال گل نہیں کرنی آج اللہ جان دے اے جنیاں چیزاں اللہ دے نبی نے بیان فرمایا نے جناب یہ ساریاں چیزاں یعنی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دے نبی فرمایا بندہ سخت اختلافات دے اندر بھی گئے لڑائی جھگڑے دے وقت گالیاں نہیں گڑنیاں بات نرمی نال کرنی ہے اور جناب دلیل نال کرنی ہے غصے نال نہیں کرنی یہ ساریاں چیزاں مذہبی لوگاں دے اندر بھی پائی جاندیاں نے تے سیاسی لوگاں دے اندر بھی یعنی عالم بھی اس چیز تو مستثنا اور سیاستدان حکمران بھی اس چیز تو مستثنا عام رعایا بھی یہ تو مستثنا کوئی نہیں بچیا جناب عالم دین نال گل کی دی جائے انہوں کیا جائے بھائی تو گل اینج نہیں اینج کی تھی اصل اندر گل اینج سی غصہ کر لے گا اگلے بندے دا گریبان پکڑن تھی آ جائے گا سیاستدان نال گل کر لو بھائی تو ووٹ دے لے لے اے ووٹاں دا کوئی سلسلہ ہے ووٹ بھی آپ کا ایمانت ہے بھائی تو ووٹ لے لے گڑی نہیں بنائی بازار نہیں بنایا وہ ہو سکتا ہوں جی تینوں چکوا دے عام 4-5 بندے بے کے گل بات کر دے پہ نے تے کوئی گل بات انجدی ہو گئی اختلاف پیدا ہو گئے ہیں وہ تھے گاڑیاں شروع ہو جان گی اتھے جناب والا پورا مکہ شروع ہو جائے گا بات اندر کرواہٹ آ جائے گی آپ نے فرمایا نا دلائل نال بات کیجئے سختی نال گل کرنی اگر تو سختی نال گل کرے گا تے احترام انسانیت تیرے دل اندر کوئی نہیں ہوئے گا اللہ اکبر یعنی اللہ پاک دے نبی نے اللہ پاک دے بندیاں دے اتنے حقوق بیان فرمائے اللہ اکبر اللہ
اللہ دے پاک پیغمبر علیہ السلام غور کرنا قدرات دی وقار غور کرنا اللہ دے پاک پیغمبر نے احترام انسانیت سمجھایا اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ احترام انسانیت اپنے دل اندر پیدا کر دے معاشرے اندر امن پیدا ہو جائے گا معاشرے اندر محبت پیدا ہو جائے گی معاشرے اندر اعتبار پیدا ہو جائے گا معاشرے اندر اخوت پیدا ہو جائے گی معاشرے اندر جناب پیار تے محبت پیدا ہو جائے گی اللہ اکبر اللہ اور اللہ دے پاک پیغمبر نے احترام انسانیت دے اندر جناب یتیماں دے مسکیناں دے غریباں دے اور اللہ دے پاک پیغمبر نے غلاماں دے تے نوکراں دے بڑے حقوق بیان فرمایا انہاں لوگاں نال پیار کرنا جے انہاں لوگاں نال محبتاں کرنیاں جے احترام انسانیت کرنا جے اللہ اکبر اللہ دے نبی نے صرف جناب والا پیغام ہی نہیں دیتا بلکہ آپ نے خود عمل کر کے بھی دکھایا ہے احترام انسانیت کر کے اللہ دے نبی نے دکھایا بھی ہے سمجھایا بھی ہے سنیا جے ذرا اینڈ دیاں باتاں 2-4 منٹ اندر بات مکانا چاہنا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام اینج مدینہ منورہ دا رستہ ہے نا آپ اینج کر کے جناب سفر فرما دے پہنے راستے جو گزر دے پہنے سنیا جے ذرا سنیا جے ایک بڑی جی مائی ہے نا اینج جناب والا گٹھڑیوں دے گڑ سمان دیئے نا اینج سر تے چک کے رکھنا چاہ دیئے او دے گڑ رکھی نہیں جان دی سنیا جے احترام انسانیت اللہ دے پاک پیغمبر جدوں ہیں جو بڑھڑی مائی دے کڑ پہنچے نے نام آپ فرما دینے بی بی کدر جانائی اے سمان کی دائے اے آدھیے اللہ دے بندے آؤ میں فلاں محلے دے اندر جانائی اور اے سمان سارا میرا جوانا اللہ دے نبی فرما دینے فرمایا بی بی اجازت ہوئے تے تیرا سمان میں اپنے سر تے چک لوام اجازت ہوئے تے تیرا سامان میں اپنے سر تے چک لواؤ تے تینوں تیری منزل مقصود تک پہنچا کر کے آ جاؤ سنیا جدراؤ ہے کونے بڑھڑی مائیے آج اللہ جان دے بڑھا بابا ہوئے یا کوئی مجذوب ہوئے یا کوئی مجنون بندہ ہوئے نا محلے دے لڑکیاں واسطے تماشا بن جان دے نام محلے دے لوکاں واسطے بندہ تماشا بن جاندہ ہے اللہ جان دے بابا جی ہیں جو گزر دے پہ ہونا تے کئی بچے بٹا مارنا شروع کر دیندے نے کئی جناب بوک پر کے مٹی دا سٹ دیندے نے تے کئی جناب طرح دے انہوں جناب گلہ نال انہوں جناب بکارنا شروع کر دیندے نے نا ویر سوڑیا احترام انسانیت پیدا کرنا اللہ دی مخلوق نال پیار کر اللہ دی مخلوق نال محبت کرنا میرے پیغمبر فرمان دینے بی بی گل سننا تینوں میں منزل مقصود تے پہنچا کر کے آوا آندھی یہ جوانا اگر تم میں نوں پہنچائیں گا تے میں تیرے واسطے دعاواں کرانگی میں تیرے واسطے جناب محبت دا کلاوہ کھول دوانگی اللہ اکبر اللہ میرے پیغمبر نے دا سامان سر مبارک تے اٹھایا ہے کون پیغمبر پوری کائنات دا عظیم پیغمبر پوری کائنات دا پیارا پیغمبر پوری کائنات دا جناب سونا پیغمبر تے من مونا پیغمبر میرے پیغمبر نے اس بٹڑی دا سامان اپنے سر مبارک تے اٹھایا ہے اور میرے پیغمبر ٹر دے جا رہے نے بی بی دے نال ہن بی بی جناب بٹڑی مائی جڑی ہے نا حیران ہو گئی ہے نا پتہ نہیں کیدہ جوان ہے مگر تربیت بڑی سوڑی ہے اخلاق بڑا سوڑا ہے
گھردار بڑا سونا ہے نا، احترام انسانیت بڑی زیادہ ہے نا۔ بی بیاں دی جوانا گل سننا، تو میرے نال پلا کردہ پیا ہے تے میں بھی تیرے نال پلا کرنا چاہنیا، تو میرے نال خیر کردہ پیا ہے میں بھی تیرے نال خیر کرنا چاہنیا۔ یعنی پتہ چلیا اگر کوئی بندہ پلا کرے تے پلے دا جواب پلے نال دینا چاہید ہے۔ اللہ دے نبی فرما دینے ہاں بی بی پلا کرنا کی کرنا چاہنی ہے۔ اے بی بی آدھیے سنے ہے اج مدینے دی اندر ایک محمد نامی جوان آیا ہے نا، محمد نامی جوان آیا ہے نا، لوگ او دا کلمہ پڑھ کے جناب او دا مرید بن جاندے نے۔ میں تینوں نصیحت کرنیا او دا کلمہ نہ پڑھی او جادوگاری، او دا کلمہ نہ پڑھی او مجنوع نا، او دا کلمہ نہ پڑھی جیڑا او دے لڑ لگ جاندے نا، او تے لوکاں نو لڑا دیندے نا، ویر تو ویر جدا پین تو پین جدا کروا دیندے نا، بچیاں تو ماں باپ جدا کروا دیندے۔ یعنی جو گلاں اس بی بی نے سنیاں سی نام ہوئی گلاں انہیں میرے پیغمبر نال کر دیتیاں نا، سنیا جد یار میرے پیغمبر آپ موقع تے موجود نے، میرے پیغمبر ساریاں گلاں سن دے پینے۔ واہ سنیا تیرے حوصلے تو میں قربان جاوا، تیری عظمت تو قربان جاوا، میرے پیغمبر نے جنہیں کیتا گٹھڑی چک کے ماری، جا بی بی تو کنج دیاں گلاں کر دی پئی ہیں۔ نانا میرے پیغمبر نے محسوس بھی نہیں ہون دیتا، میرے پیغمبر فرما دینے اچھا بی بی اللہ تیرا پلا سلامت رکھے نا، اللہ تیری خیر سلامت رکھے نا۔ سفر اندہ پہ آئے جدو بی بی منزل مقصود تے پہنچی ہے نا، اپنے دروازے دے اندر داخل ہون لگی ہے نا، میرے پیغمبر فرما دینے بی بی گل سن جدے بارے تو گلہ کر دی پئی ہے، محمد نامی مدینے اندر آیا ہے نا، محمد نامی جادو گر گئے، محمد نامی مجنو گئے۔ بی بی گل سن لے محمد میں یا صلی اللہ علیہ وآلہ وسلم، او نوجوان میں یا او اللہ دا پیغمبر میں یا۔ تے بی بی نے جدو جناب ایک گل سنی نا انج جناب لڑکھڑان لگ پئی نا، میرے پیغمبر فرما دینے بی بی میں تینوں کچھ نہیں کہاں گا، میں تیرے نو جناب کوئی تانت میڑا نہیں دواں گا، جا بی بی جو تیرا کم سی تو کر دیتا، جو میرا فرض سی میں انبا دیتا۔ جدو بی بی نے گل سنی نا اکھاں ڈول پئیاں زاروں کی تار رو کیاں دیئے محمد الرسول اللہ جی اللہ دے پاک پیغمبر جی گل سنیا جے جیڑا بندہ انسانیت دا احترام اتنا زیادہ کردہ گئے ہو کدی جھوٹا نہیں ہو سکدا، جدا اخلاق اتنا آلہ گئے، جدا کردار اتنا آلہ گئے، جدا انداز اتنا آلہ گئے ہو کدی جھوٹا نہیں ہو سکدا۔ سونیا میں نو اپنا کلمہ پڑھا کے مرید بنا لو تے رب دی جنت دا حقدار بنا دو۔ اللہ اکبر اللہ ویر سونیا میرے پیغمبر نے انج کر کے انسانیت دا احترام کی دینا، آنا تمہیں احترام انسانیت پیدا کر۔ اللہ اللہ میرے پیغمبر دی بات یہ تینج کہہ لیے وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، غریبوں کا ماوا
ضعیفوں کا ملجا یتیموں کا والی غلاموں کا مولا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی برلانے والا آخری حدیث سنیے تے میرا سلام اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا لیسا مننا فرمایا لیسا مننا ملم صغیرنا ولم یعکر کبیرنا اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا جیڑا بندہ چھوٹیاں نال شفقت نہیں کردا وڈیاں دا احترام نہیں کردا فرمایا لیسا مننا اللہ دے نبی فرما دینے وہ ساڑھے اندروں ہے ہی کوئی نہیں فرمایا لیسا مننا من لم یرحم صغیرنا ولم یعکر کبیرنا فرمایا جڑا احترام انسانیت نہیں پیدا کردا بچیاں نال پیار نہیں کردا وڈیاں دا احترام نہیں کردا فرمایا لیسا مننا ساڑھے اندروں ہو سکدا فرمایا بعد بانصیب بے ادب بے نصیب آئیے احترام انسانیت پیدا کرو فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ اللہ تعالیٰ نے حضرت آدم دی اولاد نو عزت عطا کیتی ہے عزت کریے تسی آج اللہ دی مخلوق دی عزت کرو گے کل قیامت والے دن رابط تو آڈی عزت کر کے جنت عطا کر دے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین